پنجابی بولی دی بقا پنجابی صحافت دی ترقی نال جڑی ہے، پر پنجابی صحافت نال سرکار نے ہمیشہ ظالمانہ رویہ اختیار کردیاں ایہو کوشش کیتی کہ ایس شعبے نال جڑے قلم مزدوراں دی حوصلہ شکنی کیتی جاوے۔ ایسے ظالم تے فرعونی سوچ دا ہی نتیجہ ہے کہ پنجابی اخباراں نوں طے شدہ قانونی اشتہاری کوٹے توں وی محروم رکھیا جا رہیا ہے۔ اس رویے نال نہ صرف عام پنجابی دا احساسِ محرومی ودھ رہیا ہے، بلکہ پنجابی قلم مزدوراں دا ردعمل وی سامنے آ رہیا ہے۔ پنجابی صحافت نال ہمیشہ متریاں والا سلوک ہوندا رہیا ہے۔ ہونا تے ایہہ چاہیدا سی کہ پنجابی زبان دی ترقی لئی پنجاب دی حکومت ترجیحی بنیاداں اتے پنجابی صحافت نوں اشتہارات جاری کردی، تاں جے صحافت راہیں بولی دا سفر اگے ودھدا۔ پر ساڈی افسر شاہی تے کجھ سیاسی کرداراں پنجابی نال دشمنی دا اوہ رویہ اختیار کیتا، جیہنے پنجابی صحافت نوں نہ صرف مار مکاون دے راہ پایا، بلکہ اس صوبے دی بولی نال جڑے قلم مزدوراں توں روزگار وی کھوہیا۔ تسی سندھ، KP یا بلوچستان دی اشتہاری پالیسی توں بھلے سبق نہ سکھو، پر پنجابی زبان نال اوہ رویہ وی اختیار نہ کرو کہ عام پنجابی نوں ایہہ احساس ہونا شروع ہو جائے کہ اج وی اوہدی بولی تے اوہدی رہتل محکوم ہے۔ تسی جے پنجابی دشمنی دا رویہ ترک نہیں کرو گے، تے فیر پنجابی مزاحمت نوں کیویں روک سکو گے؟ اس پنجابی دا راہ کیویں ڈکو گے جیہدی رہتل، بولی تے صحافت دا حق کھا کھا کے اپنے ڈھڈ دا دوزخ بھر رہے ہو، شاہانہ لائف سٹائل انجوائے کر رہے ہو؟ ہن بہت ہو چکی۔ تسی جنا ظلم کرنا سی، کر چکے۔ ہن جے پنجابی صحافت نوں اوہدا قانونی اشتہاری کوٹا نہیں دیو گے، فیر جلسے وی ہون گے تے جلوس وی نکلن گے۔ عدالتاں سمیت ہر جائز تے قانونی راہ اختیار کیتی جائے گی۔ بہتر ایہو ہی ہے کہ تسی پنجابی صحافت اتے ظلم دا سلسلہ بند کرو، اوہدا اوہ قانونی اشتہاری حق دیو جیہڑا تساں سپ بن کے دبیا ہویا ہے۔ پنجابی اخباراں نوں 5% اشتہاری کوٹا نہ دے کے ایہناں دے ساہ گھٹن والے حرام خور افسر شاہی دے مکروہ کردار دوجے پاسے ڈمی اردو اخباراں نوں وی مہنگے اشتہار جاری کردے نیں، جیہڑے کدی کدار ہی چھپدے نیں۔ میرے کول دو لیٹر نیں جی، SOP&C V498۔ ایہہ پہلا جے 31 اگست 2005 وچ، جدوں تیمور عظمت عثمان صاحب سیکرٹری انفارمیشن کچر ہوندے سن۔ ایہو خط 2008 وچ، 12 جولائی 2008 وچ دوبارہ ری ایشو کیتا گیا، جدوں اوریا مقبول جان عباسی صاحب سیکرٹری ہوندے سن۔ ایہناں دے وچ پنجابی صحافت، پنجابی اخباراں واسطے کل پنجاب سرکار دے اشتہاراں دے بجٹ دا 5% کوٹا مقرر کیتا گیا۔ دوبارہ ری ایشو توں وی لائیے تے 2008 توں 21 آ گیا، مدت ہو گئی ہے، اج تک اس کوٹے تے عمل نہیں ہویا۔ ایہدا نتیجہ کی ہے کہ پنجابی صحافت جیہڑی، پنجابی زبان وی بڑی کمزور زبان ہے اس ملک وچ، پنجابی صحافت وی کمزور ہے، اوہ مزید کمزور۔ اشتہار کسے وی اخبار واسطے تازہ خون دے وانگوں ہوندے نیں، جیہڑے کہ سانوں نہیں مل رہے۔ پتہ نہیں ساڈی بیوروکریسی کی سمجھدی ہے کہ اردو اخباراں دا خون زیادہ گاڑھا ہے یا اوہناں نوں زیادہ خوراک دی ضرورت ہے۔ کمزور بچے نوں خوراک دتی جاندی ہے، نہ کہ موٹے تازے بچے نوں کھوا کے تے دل دا مریض بنایا جاندا ہے۔ پنجابی اخباراں نوں اوہناں دا جائز قانونی حق نہ دے کے وزارت اطلاعات دی افسر شاہی پنجابی دشمنی دا عملی ثبوت تے دے ہی رہی ہے، نال اپنے سر وچ بدکرداری دی کھیہہ وی پا رہی ہے۔